حلالی سنتا میں اگلے شہر دعوت سخن دے رہا بڑے اچھے شہر اچھے لفظاں دے لکھاری جناب ثناء اللہ ثناء صاحب اپنے کلام کو محفوظ کرتے ہیں جناب ثناء اللہ ثناء صاحب السلام علیکم امجد میں کوئی گل اور بھی کرتا میں شروع میں کروں بیراندا اجر ہنیرا دنیا تے جڑی عاشق بال نہ دیتا رنگا اجر ہنیرا دنیا تے جڑی عاشق بال نہ دیتا کسے قیمت آج کل پیار دے راہ تے جن کوئی مہیوال نہ دیتا اور اٹھے سجن نو سجن سراب بنوائندے اے اللہ پاک مثال نہ دینا تا ساری زندگی سورج چڑھنا ہی کوئی نہ یہ کدی بانگ بلال نہ دینا مہربانی مہربانی رندا جن ہنیرا دنیا تے جڑی عاشق بال نہ دینا کسے قیمت آج کل پیار تیرا تے جن کوئی مہیوال نہ دینا اور اٹھے سجن نو سجن سرا منویندے اے اللہ پاک مثال نہ دینا ساری زندگی سورج چڑھنا ہی کوئی نہ جے کدی بانگ بلال نہ دینا اور سنگتاں بھی دل دے کاغذ تے کیتی ہوئی تحریر نہ ویچی سنگتاں بھی دل دے کاغذ تے کیتی ہوئی تحریر نہ ویچی جس لڑ کے رکھیا دشمن نو خوددار زنجیر نہ ویچی کہ نہ رب دے بیلیا خون اپنے دی جے کچھ ہے تاثیر نہ ویچی گھٹا لکھاں دے روز سراب آگی رکھی قائم ضمیر نہ ویچی بہت مہربانی بلا چار دا مالک مرضیاں اللہ بن مسے گئے اج پائن تے سونے دا کٹ تے چاڑ کے پانی لے غیراں کنگن گھڑائن پہ لال وکاوین کوڑیاں تو رکھ بدلے جدن ہوائن لگا پھیر سنا دی قسمت نو بڑے چھپڑ ودے دریائن مہربانی کہ کھاتی ویندی اے مار ملادیاں دی لا بھرم دے رڑ نہیں سکیا بات سے کرے نا میرا کھاتی ویندی اے مار ملادیاں دی لا بھرم دے رڑ نہیں سکیا ساری زندگی اپنے دل دے گھر چوں کڑ شرم دی کھڑ نہیں سکیا جو جویں ریت سنا دریاواں دی کوئی تول یا مل نہیں سکیا انجے سکھ دے سجن تے نام دے ویلی میں اج تائیں گن نہیں سکیا انجے